الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید وما نقموا الا ان اغناهم اللہ ورسولہ من فضلہ صدق اللہ مولانا العظیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ درود پاک پڑھیں۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نور اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ من سب نبیا من سب نبیا۔ عزیزان گرامی قدر، لائق ساد احترام، اخی محترم، برادر عزیز، حضرت علامہ مولانا حافظ شاہد مصطفی صاحب زیدہ مجدہ آپ دے حکم تے زی احتشام علماء کرام دی موجودگی دے اندر اس عظیم و شان پر رونق ایمان افروز وجد انگیز ذکر پاک دی محفل دے اندر چند کلمے عرض کرن دا شرف حاصل ہویا۔ اللہ رب العزت دی بارگاہ دے اندر دعائے عمل دی توفیق عطا فرمائے۔ عزیزان محترم، نبی مکرم رسول محتشم صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت نے ایسے کمالات و محاسن عطا فرمائے کہ جس نو بیان کرنا انسانی بس دی گل نہیں کہ حضور صلی اللہ علیہ وسلم دے فضال و کمالات دے کسے ایک گوشے نو بھی چھیڑیا جائے، کسے ایک گوشے دا ذکر کیتا جاوے، کما حقہ انسان اس نو بیان نہیں کر سکتا۔ ایویں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اوصاف حمیدہ دے وچوں کسے ایک وصف جمیل دا بندہ ذکر کرنا شروع کرے، انسانی عقل و دانش اس تو قاصر ہے کہ کما حقہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا حق ادا کیتا جائے۔ بقول حضرت حسان بن ثابت رضی اللہ تعالی عنہ، ما ان مدحت محمدن بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدن۔ آپ فرمان دے کہ اساں تے حضور دی جڑیاں تعریفاں کردے پئے ہاں، اساں کی تعریف کرنی، اپنی گفتگو دے نال، اپنی زبانہ دے نال حضور دا کی ذکر بیان کرنا۔ قسم با خدا اساں تے حضور دا ذکر کر کے اپنی زبانہ نو پاک کر دے پئے، اپنی گفتگو نو سوار دے پئے۔ آزم تیری زباں کہاں اور کہاں وہ ذات، آزم تیری زباں کہاں اور کہاں وہ ذات، میں تو نام اپنا ان کے ذکر سے چمکا رہا ہوں۔ یہ اللہ رب العزت نے آپ کو عزتاں و شانہ عطا فرمائیاں۔ بخاری شریف دے اندر حدیث پاک موجود ہے، پہلی جلد دے اندر تابعی رسول حضرت عطا بن یسار رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمان دے کہ میں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چریزہ پیش کیتا کہ حضرت جی تسی حضور دے صحابی ہو، تساں حضور صلی اللہ علیہ وسلم دی ولیل زلفاں دی زیارت کی تھی، حضور دے تبسم کنا چہرے نو تکیا ہویا تساں، اساں تے قرآن دے اندر حضور دیاں شانہ پڑھ دے پئے ہاں، لیکن سانو یہ نہیں پتا تورات دے اندر اللہ نے حضور دیاں کیڑے کیڑے اوصاف بیان فرمائے نے۔ چونکہ تسی تورات دے حافظ ہو، تسی تورات بھی پڑھ دے رہے ہو، تو سانو دسو کہ تورات دے اندر حضور دی کیڑی کیڑی شان اللہ نے بیان فرمائی۔ تو حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ ہاں، فرمایا تورات دے اندر ایک ایسی شان ہے کہ جدی جھلک اللہ نے قرآن دے اندر بھی بیان فرمائی ہے۔ انہوں نے عرض کیتا کہ وہ کیڑی شان ہے جدی جھلک قرآن دے اندر بھی فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا،
فرمایا اللہ نے فرمایا تورات دے اندر حفظاً للأمیین، فرمایا میں اپنا او محبوب دنیا تے جلوہ گر فرمان والا، او محبوب دنیا دے اندر جلوہ فکن ہون والے نے حفظاً للأمیین، فرمایا اہل مکہ دے ان پڑھا واسطے اگر امن دی جگہ تے اماج گا تے فرمایا انہاں واسطے اماگا جڑی ہے وہ صرف حضور دی ذات گرامی ہوئے گی۔ فرمایا انت عبدی و رسولی، اللہ نے فرمایا کہ اے میرے عبد مقرب، اے میرے رسول۔ تسی دیکھو کہ اہل محبت جاندہ اس لفظ دے اندر چاشنی کنی ہے کہ ہر پوری دنیا کہندے کہ اے باری تعالیٰ اسا تیرے بندے، رسول کہندے نے اسا تیرے بندے، نبی عرض کردے نے اے باری تعالیٰ اسا تیرے بندے۔ اللہ خود پیارے محبوب نو مجدہ سنادا پیا، انت عبدی و رسولی، اے میرے عبد مقرب، اے میرے رسول محتشم، سمیتک المتوکل۔ فرمایا تورات دے اندر اللہ فرماندا اسی اپنے محبوب اعظم جڑے دنیا دے اندر جلوہ گر ہون گے اس محبوب دا نام اسا متوکل رکھیا، لیسا بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق۔ فرمایا او محبوب نہ تے بد اخلاق ہوئے گا، نہ تے سخت مزاج ہوئے گا، نہ بازاراں دے اندر سخاب فی الاسواق، نہ بازاروں گلیاں دے اندر شور وویلا کرنا والا ہوئے گا، لا یدفع بالسیئات السیئہ۔ فرمایا ایسا محبوب ہوئے گا برائی دا جواب برائی دے نال نہیں دے گا، ولیکن یعفو و یغفر، فرمایا معاف فرمان والا تے درگزر کرنے والا، ایسا محبوب جلوہ گر ہے رسول اللہ زندہ باد۔ لن یکبدہ اللہ حتی یقیم بہ الملت الاوجاع ان یقولوا لا الہ الا اللہ۔ فرمایا او محبوب اعظم اس وقت دنیا دے اندر قدم رنجا فرمائی رکھن گے، اس وقت تک دنیا دے اندر جلوہ گر ہوئے رہن گے جب تک کہ پوری دنیا ان یقولوا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ دے اسلامہ دے نال گونجنا شروع نہ کر دے گا۔ فرمایا پھر ایسا محبوب ہوئے گا یفتح بہا آیونن امین و آذانن سمن و قلوبن غلفن۔ فرمایا او محبوب دے قدمہ دے صدقے اللہ نبینیاں نو روشنائی عطا فرمائے گا، جڑے کان بہرے ہو چکے ہون گے اللہ تبارک و تعالی انہاں نو قوت سماعت عطا فرمائے گا، جڑے دل قلوبن غلفن مردے دلاں نو جلا عطا فرمان گے۔ ہونا یہ پھول تو بلبل کا ترنم بھی نہ ہو، چمنے دہر میں کلیوں کا تبسم بھی نہ ہو، یہ نہ ہو ساکی تو پھر میں بھی نہ ہو، خم بھی نہ ہو، بزم توحید بھی دنیا میں نہ ہو، نبض ہستی تپشی آمادہ اسی نام سے ہے، خیمہ افلاک کا استادہ اسی نام سے ہے، کہ سارا کچھ حضور صلی اللہ علیہ وسلم دی وجہ تو کہ اللہ تبارک و تعالیٰ نے اپنے محبوب اعظم صلی اللہ علیہ وسلم نو مالک و متصرف و مدبر اعظم بنا کے دنیا تے مبعوث فرمایا۔ جس چیز نو چان حضور حلال قرار دے دن، جس چیز نو چان حرام قرار دے دن، جس غلام نو چان جنت عطا فرما دن، جس فاسق نو جان جنت دروازے تے روک دن۔ اللہ تبارک و تعالیٰ نے آپ نو اختیارات و تصرفات دا مالک بنا کے دنیا تے مبعوث فرمایا۔ یہ دیکھو بخاری شریف کے اندر حدیث پاک ہے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان اللہ قد افترض علیہم 5 صلوات فی کل یوم و لیلہ۔ حضور فرمایا کہ اللہ تبارک و تعالی نے دن رات دے اندر 5 نمازاں فرض کرا دیتیاں۔ کنیاں نمازاں؟ ہن دیکھو حضور دی شان۔ ایک شخص حضور دی بارگاہ چایا، عرض کیتا یا رسول اللہ دل تے کردہ آپ دی غلامی اختیار کر لواں، کلمہ پڑھ کے آپ دی غلامی والا پٹا اپنے گلے دے اندر سجا لواں، لیکن جو سوچتا کہ نمازاں 5 پڑھنیاں پہن گیاں، حضور فرمایا تو 10 کنیاں نمازاں پڑھ سکنا، میں کوئی مجبور بے بس تھوڑی ہاں۔ اللہ تبارک و تعالیٰ نے مینوں کون دا مالک بنا کے دنیا تے مبعوث فرمایا، فرمایا تو 10 کنیاں نمازاں پڑھ سکنا۔ عرض کیتی یا رسول اللہ میں تو صرف 2 نمازاں پڑھ سکنا۔ کنیاں؟ 2 مسند احمد دے اندر روایت ہے، حضور فرمایا کلمہ تو پڑھ لے ضمانت میں دینا، 3 نمازاں چھڑ دیا کر، صرف 2 نمازاں پڑھ لیا کر۔ تو بخاری دے اندر حضور کی فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نے دن رات دے اندر 5 نمازاں فرض کی تھیاں۔ ایمیں تسی دیکھو کہ قرآن پاک دے اندر اللہ فرماتا وَاسْتَشْهِدُوا شَهِيدَيْنِ مِن رِجَالِكُمْ، جدو بھی تسی کوئی گل کرو تو 2 گواہ بناؤ۔
لیکن حضور دا دربار رسالت ٹھاٹھے ماردا پیا سی. حضرت خزیمہ جو حضور دی عزت دی گل کیتی, حضور تے بن دیکھیاں حضور دی گل تے اعتماد کیتا, تے حضور پھر بشارت عطا فرمائی. فرمایا من شاہدہ لہو خزیمہ او شاہدہ علی فحسبہ. فرمایا جس دے حق دے اندر میرا غلام گواہی دے وے یا جس دے خلاف گواہی دے وے فحسبہ. فرمایا تمام دنیا والیاں دی گواہی دو دی قبول ہوئے گی, میرے ایک خزیمہ دی گواہی 2 دے برابر ہوئے گی. ایویں تسا دیکھو حدیث پاک موجم کبیر دے اندر آندا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک ہاتھ دے اندر ریشم سجے ہاتھ دے اندر پکڑیا تو دوسرے ہاتھ دے اندر سونا پکڑیا. تے ابو داؤد دے اندر بھی روایت موجود ہے, لفظ نے حضور نے فرمایا انا ہازینی حرام علی ذکور امتی. سونا تے ریشم, فرمایا انا ہازینی حرام علی ذکور امتی. فرمایا غلاموں میری امت دے مرداں تے ریشم بھی حرام ہے, سونا بھی حرام ہے. بخاری دے اندر روایت موجود ہے حضرت زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ, حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دونوں حضور دی خدمت چ حاضر ہوئے. زبیر بن عوام اس صحابی نے کہ جڑے اپنے بیٹے نو پتہ کی وصیت کر دے پیسن ترمذی دے اندر ہے, آپ نے فرمایا بیٹا حضور دی عزتاں دی گل کرو, حضور دی عزت تے پیرا دو. اساں تے حضور دے دین تے ایویں ڈٹ کے پیرا دیتا. فرمایا قریظہ والے دن میرا کوئی ایسا عضو خالی نہیں بچیا سی جڑا حضور دی عزت دی وجہ تو زخمی نہ ہو چکیا ہوئے. فرمایا ایتھے تک آپ دے بیٹے نے عرض کیتا ابا جی آپ دا سطر شرمگاہ بھی زخمی ہو چکی. آپ نے فرمایا قسم با خدا میری شرم والی جگہ بھی زخمی ہو چکی سی, حضور دی عزت تے پیرا دینیا ہویا. او زبیر بن عوام رضی اللہ تعالی عنہ خارش انہاں دے جسم تے ہو گئی. بخاری دے اندر روایت ہے, پہلی حدیث کی ابو داؤد دی, حضور فرمایا ان ھذین حرام علی ذکور امتی. فرمایا غلاموں ریشم تے سونا میری امت دے مرداں واسطے حرام. اے غلام جنہاں نے حضور دی عزت دی گل کیتی, جدو انہاں دے جسم تے خشک خارش حضور نے دیکھی, آپ نے فرمایا سب واسطے حرام ہے تساں ریشم پا لیا کرو, سب واسطے حرام ہے تساں ریشم پایا کرو. ایویں حضرت برا بن عازب رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نہانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان خاتم ذہب, کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت دے مردوں واسطے سونا پہننا حرام ہے. تے خود حضرت زبیر بن عوام سونے دی انگوٹھی پائی پھرتے سن. لوگاں اعتراض کیتا خود ہی بیان کرتے پئے ہو کہ حضور نے فرمایا کہ سونا پانا مردوں واسطے حرام ہے تو تسی سونا کیوں پایا؟ آپ نے فرمایا سارے واسطے حرام ہے, میرے واسطے تو حضور اجازت عطا فرمائیے, میں جیویں مرضی پاواں. انہاں عرض کیتا تواڈے واسطے کیویں حلال ہے؟ فرمایا حضور مال غنیمت تقسیم فرماندے پئے سن, حضور نے ہر کسے نو مال عطا فرمایا. فرمایا اے انگوٹھی سونے دی بچ گئی. حضور نے مجمع دی طرف نظر اٹھا کے دیکھیا, حضور نے دوبارہ اپنی نظریں جھکا لئیاں, پھر دوسری مرتبہ دیکھیا, پھر نظریں جھکا لئیاں, تیسری مرتبہ دیکھیا. حضور نے مینوں بلایا, میں حضور دے سامنے قریب ہو کے بیٹھ گیا. حضور صلی اللہ علیہ وسلم نے میری کلائی تھامی. حضور نے فرمایا البس ما کساک اللہ و رسولہ, او فرمایا تو پالا کر جنو اللہ تے اللہ دا رسول پہناوے, او دے واسطے سونا حرام کوئی نہیں. پہناندے خود پہنے. فرمایا ما کساک اللہ و رسولہ, جنو اللہ تے اللہ دا رسول پہنایا کرے او سونا پالیا کرو. پتہ کی چلدا رسول اللہ دا پہنانا خود خدا دا پہنانا نا, حضور دا عطا فرمانا خدا دا عطا فرمانا, حضور دا نوازنا خدا دا نوازنا. حکم نافذ ہے تیرا, سیف تیری خامہ تیرا, دم میں جو چاہے کرے دور ہے شاہ تیرا. ایویں تسا دیکھو علماء اظام بیٹھے نے, قرآن پاک دا فیصلہ عورت دا بندہ فوت ہو جائے تو دی عدت کنی ہے 4 مہینے 10 دن. اللہ قرآن چ فرمایا نا بھی انفس یا تربصنا بھی انفسہن اربعۃ اشہر و عشرہ, جنہ عورتاں دے مرد فوت ہو جان انہاں دی عدت کنی ہے؟ قرآن دا فیصلہ کنی عدت ہے؟ لیکن حضور صلی اللہ علیہ وسلم اللہ نے اختیار عطا فرمایا. فرمایا اے محبوب تو عام تھوڑی ہے, تینوں اسی یہ طاقت عطا فرمائیاں عام حکم دے وچوں, جس غلام نو تسی خاص کرنا چاہو تو کر دیا کرو. تے اسما بنت امیس حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ دی گھر والیاں غزوہ موتا تے جدو شہید ہوئے نا,
تے آپ حضور انہاں دے کول آئے اسما بنت امیس دے کول قرآن دا فیصلہ 4 مہینے تے 10 دن عدت ہے حضور کی ارشاد فرمایا آپ نے ارشاد فرمایا اسما سب واسطے قرآن دا حکم ہے میں چونکہ نبی محتشم ہاں اللہ دا محبوب ہاں تسلا بھی سلاسن ثم اسنائی ماشیتی فرمایا صرف 3 دن بناؤ سنگار ترک کر دے اگرچہ قرآن دا فیصلہ ہے لیکن اللہ نے اپنا محبوب بنایا ہوا مینو محبت دعوے میرے نال کیتے ہوئے نے فرمایا اسنائی ماشیتا 3 دن تو بعد تیری عدت ختم ہے جیویں چاہ بناؤ سنگار کریا کر لبائی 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 یا رسول اللہ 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 لبائی یا رسول اللہ ترمذی دی روایت ہے ترمذی شریف دی بعض محدثین نے لکھیا جس گھر ترمذی ہوئے ہمیں سمجھے حضور خود کلام کر دے پائے نے ترمذی دے اندر تسا دیکھو جنابت دی حالت دے اندر مسجد دے اندر جانا حلال ہے کہ حرام ہے جنابت دی صورت دے اندر مسجد جانا کیے حرام ہے لیکن قربان جائیے آقا و مولا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے حضور دے محبوب اللہ دے محبوب تے کہ حضور صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو ترمذی دی روایت ہے مناقب دے اندر روایت موجود ہے حضور نے فرمایا یا علیو لا یحل لأحد ان یجنب فی ھذا المسجد عام مسجد بھی نہیں مسجد نبوی دی گل ہوندی پئی فرمایا اے علی لا یحل لأحد ان یجنب فی ھذا المسجد غیری وغیرہ فرمایا کائنات دے اندر کسے نو اجازت نہیں کہ مسجد عام مسجد دے اندر داخل ہوئے لیکن اے علی تیر تو میرے تو سوا فرمایا تو بھی مسجد دے اندر داخل ہو سکنا تے آپ تے ہے ہی دو جہاں دے آقا سن فرمایا غیری و غیرو میرے تو تیرے تو سوا کسے نو اجازت نہیں ہون تسی دیکھو جدو علی دا مقابلہ نہیں کیتا جا سکدا پھر صدیق دا مقابلہ کون کر سکدا پھر صدیق تے صدیق رہ گئے پھر نبیاں دی شان دیکھو جتھے نبیاں دے مقام دی انتہا ہو جاندی قسم خدا آمنہ دے لال دی اتھوں ابتدا ہو رہی پھر کیوں نہ کہیے کہ مزمل بن کے آئے تھے تجلا بن کے نکلیں گے نہ حلیمہ بھید کھلا ہے یہ نہ مقام چونو چرا ہے یہ تو خدا سے پوچھ وہ کون تھے جو تیری بکریاں چرا گئے سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبہ کہوں تجھے ہرا ہوں میرے شاہ کیا کیا کہوں تجھے تیرے تو وصف عیب تناہی سے ہیں بری ہرا ہوں میرے شاہ کیا کیا کہوں تجھے لیکن رضا نے ختم سکن اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے یعنی اللہ تبارک و تعالی نے حضور نو او مقام و مرتبہ عطا فرمایا مشکات شریف دے اندر حدیث پاک ہے ایک شخص پہلے صحابی رسول سی وہی بھی لکھدا سی مشکات دے اندر بھی موجود ہے مسلم شریف دے اندر بھی موجود ہے بخاری دے اندر بھی موجود ہے وہی لکھدا سی تے مرتد ہو گیا تو مشرکانہ جا کے مل گیا جو نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا نا حضور صلی اللہ علیہ وسلم پتہ کی فرمایا حضرت ابو سعید خدری فرما دے فرمایا حضور نے فرمایا ان الارض لا تقبلہ حضور نے فرمایا بے شک اے مرتد ہو گیا میری بارگاہ تو دور ہو گیا فرمایا کہ ہون اس نو زمین کدی قبول نہیں کرے گی جدو مریا نا تو مشرکہ نے گڑا کڑ کے تو اس نو نپیا تو زمین نے ایویں جی میں کوئی تھلو گولی چال دی ہوندی باہر کڑ کے سڑ دیتا بار بار زمین دے اندر گہرے تو گہرا گڑا کھو دیا پھر اس دے اندر دبایا پھر بھی اس نو زمین نے باہر کر دیتا تو پھر کیوں نہ کیا جاوے جن کی زبان کو سب کو ان کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام یعنی شان اللہ دیئے اذا ارادہ شیئن ان یقول لہو کن فیکون لیکن اس صفت دا مظہر اتم
اللہ تبارک و تعالی نے اپنے محبوب نو بنایا کہ جنہ جنہ واسطے حضور بھی کون کہن وہ بھی کام اسی طرح ہو جاندہ. حضور تے حضور نے یار حضور غوث سمدانی رضی اللہ تعالیٰ عنہ قصیدہ غوثیہ دے اندر کی فرمایا؟ فرمایا بلاد اللہ ملکی تحت حکمی. فرمایا حضور تے حضور نے حسنی حسینی چاند اعلان کردہ پیا. حضور غوث سمدانی فرمایا بلاد اللہ ملکی تحت حکمی. فرمایا لوگوں شہر اللہ دے نے کنٹرول غوث اعظم دے نے. شہر اللہ دے نے چلاندہ کون پیا؟ حضور غوث سمدانی. انل جیلیو محی الدین لقبی و علامی علی رأس الجبال. فرمایا میں کوئی عام تھوڑی جیلانی سید ہاں، دین نو زندہ کرن والا میرا لقب و علامی علی رأس الجبال. پہاڑیاں دیاں چوٹیاں تے بھی فرمایا جھنڈے غوث اعظم دے لہران دے پئے نے. وقدامی علی عنق الرجال، بڑے بڑے اولیاء اعظام کتب کتاب غوث ولی سب دیاں گردناں تے فرمایا قدم میرے نے. ولو القیت سری فی بہارن لصار الکل غورا فی الزوال. فرمایا اللہ نے مینوں یہ طاقت عطا فرمائی میں دریاواں تے نظر ماراں دریا بھی خوشک ہو جان. ولو القیت سری فی جبال لدقت واختفت بین الرمال. فرمایا پہاڑاں تے نظر ماراں پہاڑ ریزہ ریزہ ہو جان. ولو القیت سری فوق نار لخامدت وانتفت من سر حالی. آگ دے بھامبڑ بال دے پائے ہون. غوث اعظم فرمایا میں دیکھاں آگ بالکل بسم ہو جائے. ولو القیت سری فوق میتن لقاما بقدرت المولا تعالی. فرمایا میرے سامنے تو مردہ بھی آ جائے لقاما بقدرت المولا تعالی. میں اس نے آکھا کم بیزن اللہ. ایک ہے نا عیسائی اور بابا جی فرماؤں دے سن ایک روایت بیان کر دے پائے سن تفریح الخاطر دے اندر بھی ہے ویسے روایت تے بابا جی اس نے فرما دے سن. آپ فرمایا ایک عیسائی آپ دے کول آیا بغداد دے اندر. انہیں کہا جی ساڑھے نبی انہاں دی تے بڑی شان ہے مردیاں نو زندہ کر دے. آپ نے فرمایا ساڑھے نبی دی شان تے وراء الورا. میں تے نبی دے غلامہ در غلامہ در غلامہ دا ایک غلامہ مینوں دس کس مردے نو زندہ کرنا چاہنا. تقریب جدو قبرستان دے اندر گئے نا آپ فرمایا دس توڑے نبی کی بول دے سن. انہوں نے کہا جی ساڑھے نبی مردے نو ویک کے کہنے نہیں کم بیزن اللہ. آپ نے فرمایا اسی کم بیزن اللہ نہیں کہنا سا حضور دے غلامہ. فرمایا اٹھو کم بیزنی غوث اعظم دے حکم دے نال اٹھ. فوراً مردہ اٹھ کے کھڑا ہو گیا. تفریح الخاطر دے اندر ہے تے آپ نے فرمایا وہ ایویں اٹھے یا جڑے کام کردہ رہ گیا اویں اٹھے. انہیں کہا جی جڑا کام کردہ رہ گیا اویں اٹھے تو ڈھول بجاندہ قبر چوں نکلیا باہر. یعنی اللہ تبارک و تعالی نے غوث اعظم نو یہ طاقت عطا فرمائی. حضور دیاں شانہ دا اندازہ ہو سکتا؟ اللہ تبارک و تعالی نے آقا و مولا نبی مکرم صلی اللہ علیہ وسلم نو وہ عزت و شان عطا فرمائی کہ انسانی عقل دے اندر نہیں آ سکتا. یار تسا دیکھو آج ساڑھے اس معاشرے دے اندر آج حضور دی عزت محفوظ کوئی نہیں. جس نبی دیاں انیاں شانہ وراء الورا شانہ صحابہ نے اپنا تن من دھن مال و متا اس نبی دے قدمہ تے قربان کر دیتا تے آج اس نبی دی شانہ محفوظ کوئی نہیں. آپ دے خاکے بنائے جا رہے صحابہ دیاں عزتاں محفوظ کوئی نہیں. صحابہ دے بارچ نہ زیبا کلمات بکے جا رہے. یار جو برائی ہے امت محمدیہ دے اندر پائی جاندی تساں دسو چھوٹی چھوٹی بچیاں دے نال زنا نہیں کیتے جاندے انہاں دیاں عزتاں پمال نہیں ہوندیاں قتل و غارت خون ریزی ہور تے ہور. یار ساڑی اسمبلی دے اندر اسلامی جمہوریہ پاکستان دے اندر تسی دیکھو اتھے ٹرانسجینڈر بیل پاس ہو جاوے. وہ کیڑا بیل ہے؟ ختم نبوت دا حملہ اسمبلیہ ہو جاوے. حضور دی عزت تے حملہ اسمبلیہ دے اندر ہو جاوے. ٹرانسجینڈر زنا تے لواطت دے بیل اسمبلیہ دے اندر پاس ہو جن. آخری گل کردہ نہ سننا یار امت محمدیہ نو کیڑا مصیبتاں دا سامنا کرنا پین دیا. اپنے آپ نو بندہ حضور دا امتی بھی آکھے غلام بھی آکھے تے ایویں دے کرتوت کرے ایویں دیاں برائیاں دے بل پاس کرے. بخاری دے اندر روایت موجود ہے. آخری حدیث عرض کرنا غور نہ سننا. حضرت عمر بن مامون تابعی رسول نے آپ فرماندے رائیت فی الجاہلیتی کردتن. فرمایا زمانہ جاہلیت دے اندر میں ایک بندریہ نو ویکھیا فاجتما علیہا کردتن کزنت. اس بندریہ دے ارد گرد باندر جمع سن. اس باندریہ نے کرتوت کیتا سی. عمر بن مامون فرماندے فراجا موہا تمام باندر اس باندری دے اس
فعل دی وجہ تو حرکت سیئہ دی وجہ تو پتھر اٹھا کے تے رجم کر دے پے سن۔ عمر بن مامون تابعی رسول نے، امام بخاری نے بخاری دے اندر روایت نقل فرمائی، علماء اعظام جلوہ گر نے، آپ فرمایا فرجمت ماہم، ایک میں بھی جھاڑی دے اولے دیکھ رہا سا تو جو میں سامنے آیا تے باندرہ نے مینو بھی وٹے پکڑائے تو ماں بھی پتھر مار مار کے اس بادری نو رجم کیتا۔ اور یار ارشاد و ساری دے اندر علامہ کستلانی نے نقل فرمایا امام بخاری نے واقعہ نقل کیوں بخاری دے اندر فرمایا؟ باندریاں دے اندر تے حکم لاگو ہی نہیں ہوندا، کیوں راوی اس نو رجم کرتا رہ گیا، بندر کو اس نو رجم کرتے رہ گئے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے زمانہ جاہلیت دی روایت بیان کر کے یہ دسیا کہ زنا بدفعلی ایسا گندا فعل ہے، ایسی حرکت رذیلہ ہے، فرمایا جنگل دے جانور تے درندے بھی اس نو قبول نہیں کردے۔ یار اج بندہ حضور دا امتی بھی ہوئے، غلام بھی ہوئے، کلمہ پڑھن والا بھی ہوئے، اسمبلیاں دے اندر اسلامی جمہوریہ پاکستان دے اندر سانو ایسا بیل دیتا جاوے، زنا دا رواج دیتا جاوے، بدفعلی دا دروازہ کھولیا جاوے، اسا کس نظام دے پیچھے چلے ہوئے؟ اسا تے باندراں تو بھی بدتر ہو چکے ہیں، جنگل دے درندیاں تو بھی بدتر ہو چکے ہیں۔ اگر اسا چاہنے ہیں، لکھیا کستلانی دے اندر کوئی درندہ ایسا نہیں کہ جس دی بیوی دے نال کوئی دوسرا جانور آ کے ملے تو اس درندے نو غیرت نہ آوے۔ فرمایا صرف ایک سور خنزیر ہے کہ جس دی بیوی دے نال دوسرا جانور آ کے ملے تو اس خنزیر نو غیرت نہیں آندی۔ فرمایا مسلمان ہوئے اے عمل ویکھ کے اس نو غیرت نہ آوے، انہوں تو ڈب مرنا چاہیے۔ اگر تسی چاہندے ہو کہ ساڈیاں بچیاں دیاں عزتاں محفوظ ہو جان، حضور دا نظام محفوظ ہو جائے، حضور جڑا قانون لے کے آئے نے وہ قانون محفوظ ہو جائے، تو پھر لازم ہے نظام مصطفیٰ واسطے کھڑے ہو جاؤ۔ تسی چاہندے ہو پاکستان دے اندر نظام مصطفیٰ آ جائے؟ جڑے چاہندے نے ذرا ہاتھ کھڑا کرو، لاؤ ذرا نعرہ آیا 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 تاجدار ختم نبوت یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک۔ ہم نے تو دیا جلا کے سر عام رکھ دیا، اب جس کے جی میں آئے پائے روشنی، وما علیہ الا البلاغ۔